بسم اللہ الرحمن الرحیم۔ میں ان بلا تخیر دعوت خطاب دینا مقرر حضرت العزیز محترم جناب فخر اہل حدیث شیر اہل حدیث حضرت مولانا اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالیٰ نو کہ اپنے مخصوص انداز دے نال تانوں خطاب سنان محترم جناب حضرت مولانا اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالیٰ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون او بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نائیوں بیلی تے جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نائیوں کریے دشمن مرے تے خوشی نائیوں کریے تے سجنا بھی مر جانا ایڈی گرتے تن گیا محمد اوڑک نو ڈب جانا او چنگی مندی سجنا کولوں چنگی مندی بیلیاں کولوں
تے 100 واری ہو جاندی پر یار یاراں تے گلا نہیں کر دے پر یار یاراں تے گلا نہیں کر دے اصل پریت جنان دی تے دکھیے دی گل دکھیاں جانے دکھیے دی گل دکھیاں جانے تے سکھیے نو کی خبراں سجن جنہاں دے موت نے مارے یارو تک تک روندے قبراں بس کرو نہ روو اکھیو بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوندیاں تے دکھ مک دے نہیں مک جاندے نے مویاں اللہ تعالی دی حمد و ثنا ایکو کٹ گئی حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات سردی دے شدید موسم اندر اجدائے تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث شان مصطفیٰ پروگرام صلی اللہ علیہ وسلم دے حوالے مسجد اقصی اہل حدیث مسجد اقصی اہل حدیث راجہ جنگ قصور مسجد انتظامیہ جماعتی نمازی تو ساں تمام دوست احباب جن جن بھائیوں نے جو جو محنت کوشش کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اے بچے بوڑھے نوجوان میرے بھائی سردی دی ٹھٹھردیاں راتاں گرم تے نرم بستر چھوڑ کے اللہ پاک دی رضا اور رحمت لی جو مسجد اندر تشریف لے آئے نے میں دعا گو ہاں اللہ پاک سبنا دا ایک ایک منٹ ایک ایک لمحہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے بارش بھی ہو رہی ہے باہر اور مسجد دی چھاتے ایک سائبان تمبو دے نیچے میری ماواں بہنا بیٹیاں روحانی ماواں بہنا وہ بھی قرآن و حدیث سنن واسطے حاضر ہوئیاں نے تشریف لے آئیاں نے تو یقیناً سردی بھی زیادہ سائبان او تمبو پانی دے ذریعے محترم بھائی فرما رہے نے کہ وہ چورے ہے پانی دے قطرات گر رہے نے لیکن اللہ پاک دی رحمت نال بیبیاں دا جذبہ ایمانی قوت مضبوط ہے قرآن و حدیث سنن واسطے بیٹھیاں نے اللہ پاک مزید انہاں نو استقامت اختیار کرن دی توفیق نصیب فرمائے اللہ پاک ہمت اور توفیق عطا فرمائے آمین کو اسٹیج تے تس احباب دے سامنے جماعت دی عظیم خطیب عظیم مبلغ عظیم ترجمان فضیلت الشیخ حضرت مولانا محمد اسماعیل محمدی صاحب حفظہ اللہ تعالی اور نہایت ہی قابل احترام خطیب اسلام حضرت مولانا ظفر اللہ محمدی صاحب حفظہ اللہ تعالی اور ساڑھے محترم بابا جی محمد ماسٹر محمد بشیر صاحب بابا جی عبد المجید صاحب علماء طلباء اور مسجد خطیب و امام حضرت مولانا قاری محمد محسن صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک علماء طلباء سبنا دی حاضری قبول فرمائے آمین پھر کہو
میرے تو پہلا محترم مولانا شیخ محمد شبیر عثمانی صاحب حافظہ اللہ تعالی شاندار گفتگو فرما چکے نے. میں کوشش کراں گا کہ انتہائی موسم دی خرابی بھی ہے تو انتہائی مختصر گفتگو منٹاں والی تساں احباب دے سامنے پیش کیتی جائے. کوئی چند معروضات توجہ نال دل جمی نال ذوق شوق نہ بو. اللہ پاک تساں احباب سبنا تے راضی ہو جائے. اج دا پروگرام اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. قیامت والے دن ساڑھے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے. آمین پھر کہو. اجری ڈبلنگ ہے تھوڑی جی کٹ کر دی ڈبلنگ نہ ہوئے. شاعر اسلام حضرت مولانا قاری امجد جاوید صدیقی صاحب حافظہ اللہ تعالی تساں احباب نو گرما رہے سن تڑپا رہے سن. قرآن و حدیث دی روشنی اندر توحید و رسالت سنا رہے سن. اللہ پاک انہاں دی بھی محنت محبت قبول فرمائے. غور کرنا توجہ فرمانا. حضرت سلیمان علیہ السلام ادھر میری طرف دیکھو. رب دے پیغمبر جا رہے نے تخت تے بیٹھے نے گل سنیا جی. اے او پیغمبر ہے حضرات ہواواں تے حکومت جنات تے حکومت پرندیاں دیاں جانوراں دیاں بولیاں جانن والا نبی. تخت تے بیٹھے نے تخت ہوا وچ فضا وچ اڑدا جا رہے ہے. ایک بندے نے ویکھیا تے ویکھ کے آندا ہے سبحان اللہ. کی آندا ہے؟ آندا کمال ہو گیا ہے. ہوا چ تخت اڑدا جا رہے ہے سبحان اللہ. کی کیا ہے؟ یعنی اللہ تو پاک ہے. ربا تیریاں قدرتاں تو پاک ہے. اے فضا وچ اڑدے جا رہے نے. سبحان اللہ دا کی معنی؟ اللہ تو پاک ہے. کی معنی ہے؟ ذرا مل کے کہو کی معنی ہے؟ میاں باقر مرحوم رحمت اللہ علیہ اثر تو بعد دعا کرنی شروع کی تھی. رب دے ولی نے آندا ربا میں تیرے تے راضی. اللہ میں تیرے تے راضی ہوں. ربا میں تیرے تے راضی. اللہ میں تیرے تے راضی. نال دو بابے بیٹھے نے آندے نے کچھ ہور بھی مانگ لے. ایک کوئی گل کری جاندے تے آندے نے اللہ پاک نے تندرستی دیتی صحت دیتی ایمان دیتا اشرف المخلوقات انسان بنایا نبی پاک دا امتی بنایا. میں رب تے راضی ہوں. میں اللہ تے راضی. میں رب تے راضی. کہنے لگے میں 1000 واری 2000 واری کہاں اللہ پاک دی رحمت جوش اندر آئے. جے رب نے ایک واری کہہ دیتا جا میاں باقر میں رب بھی تیرے تے راضی تے گل بن جائے گی. گل مل پہ جائے گا. حضرات سبحان اللہ اندہ معنی ربا تو پاک ہے. اللہ تو پاک ہے. کی معنی ہے؟ ذرا مل کے کہو سبحان اللہ. پھر کہو سبحان اللہ. اللہ تو پاک ہے. بار بار اسا 1000 بار کہیے اللہ تو پاک ہے. ربا تو پاک ہے. اللہ پاک دی رحمت جوش اندر آئے. جے ایک بار بھی اللہ پاک نے فرما دیتا اقصی مسجد اندر آنے والو سردی دے شدید موسم اندر میریاں پاکیاں بڑائیاں بیان کرنے والو جاؤ اج تو بعد میں رب نے تو انو گناہاں تو پاک کر دیتا. خدا دی قسم گل بن جائے گی. کی خیال ہے؟ اسی 1000 وار کہیے رب نے ایک واری فرما دیتا گل مل پہ جائے گا. ذرا جاگ کے محبت نہ بیٹھو ادھر میری طرف دیکھو. اے بندہ آندا سبحان اللہ. اے تخت ہوا چڑھتا جا رہے ہیں. حضرت سلیمان علیہ السلام نے حکم فرمایا تخت رک گیا. نیچے اتر کے آئے. انہوں نے ادھر آ بھائی کی کیا ذرا دوبارہ کہ کی کیا؟ وہ آندا حضرت جی میں تے ہی آکھے سبحان اللہ کہ تسا ہوا چڑھتے جا رہے ہو. میں تے کیا سبحان اللہ. تے حضرت سلیمان فرمان لگے تو ٹھیک کیا ہے سبحان اللہ. اللہ تو پاک ہے. جن دی پاکی بیان کی تھی ان نہیں ہمیشہ رہنا ہے. اے تخت بھی مٹ جانا ہے تخت والا بھی فنا ہو جانا ہے. تے قرآن آندا ہے کل من علیہا فان.
سورہ رحمان فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ حضرات سبنا نے فنا ہو جانا ہے، دنیا فانی ہے، سب کچھ ختم ہو جائے گا، اللہ ذوالجلال دی ذات ہی باقی رہے گی۔ اللہ پاک دے نبی سلیمان فرمان دے نے تخت بھی مٹ جائے گا، مٹی ہو جائے گا، تخت والا بھی ختم ہو جائے گا، فنا ہو جائے گا، باقی ذات رہے گی تو کندی عرش والے رحمان دی۔ حضرات ذرا غور کرنا، اے دنیا عارضی، دنیا فانی، قرآن آندہ ہے بل تُعْثِرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا وَالْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ۔ اے دنیا عارضی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ قرآن دا تیسرا مقام، قرآن آندہ کل نفس ذائقۃ الموت، ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے۔ حضرات کر سنیا جے، ہر جاندار روح نے موت دا ذائقہ چکھنا ہے۔ غور کرنا، توجہ فرمانا، قرآن آندہ ہے اینما تکونوا یدرککم الموت، موت نے جان نہیں جے دینا۔ قرآن آندہ ہے منہا خلقناکم وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى۔ اللہ پاک نے مٹی چوں بنایا، ایک وقت آنا ہے میں تو مٹی اندر چلے جانا، سبنا نے فنا ہو جانا ہے۔ حضرات کل سنیا جے، پھر اللہ پاک دوبارہ مٹی چوں زندہ کرے گا۔ رب ذوالجلال دا قرآن ایک اور مقام ذرا نوٹ فرماؤ، فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ خدا دی قسم، موت دا جڑا ٹائم اللہ پاک نے لکھ دیتا ہے، موت نے آ کے ملاقات کر لینی ہے، ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہوئے گا۔ میاں موت نہیں جے ویندی ہے نیک، موت نہیں ویندی ہے گنہگار، موت نہیں ویندی اے بڑا ہے چھوٹا ہے، امیر ہے یا غریب ہے، موت نہیں جے ویندی اے بی بی ہے یا مرد ہے، اے ماں ہے یا باپ ہے، پتر یا بیٹا یا بہن ہے، اے آج ہی پیدا ہویا یا ماں دے بطن دے اندر ہے، جیڑا ٹائم جتھے اللہ پاک نے لکھ دیتا ہے۔ خدا دی قسم، موت نے ایک لمحہ بھی مہلت نہیں دینی، نہیں موت کسے نو چھوڑ دیجے، چون چون کے کلیاں توڑ دیجے، نہیں موت کسے نو چھوڑ دیجے، چون چون کے کلیاں توڑ دیجے، مکھ پیاریاں والوں موڑ دیجے، پڑھو لا الہ الا اللہ، رکھ یاد قبر دیاں کندانو، اور رکھ یاد قبر دیاں کندانو، پل نہ جاویں کفن دیاں بندانو، رکھ یاد قبر دیاں کندانو، پل نہ جاویں کفن دیاں بندانو، چھڑ جانائی سن فرزندانو، پڑھو لا الہ الا اللہ۔ حضرات گل سنیا جے، موت مولت نہیں جے دیندی، جدو ٹائم مک جائے خدا دی قسم دولتاں کم نہیں آندیاں،
بھائی کم نہیں آوندے، ماپے کم نہیں آوندے، اور سیاست کم نہیں آوندی، شہرت کم نہیں آوندی۔ جدو ٹائم ہی مک جائے خدا دی قسم زمیناں جائیداداں کوٹھیاں بنگلے کم نہیں جے آوندے۔ رب دے نبی جناب سلیمان علیہ السلام کیسا عظیم و شان نبی، آپ بھی نبی ہے، باپ بھی نبی ہے۔ ایک دن رب دے پیغمبر سلیمان جا رہے نے، ویندے کی نے اے او نبی جڑا جانوراں دیاں بولیاں بھی جاندا، پرندیاں دیاں بولیاں، کیڑیاں دیاں بولیاں جاندے نے۔ ایک دن سلیمان پیغمبر جا رہے نے، اے نوجوانوں تے بابیو اللہ دا واسطہ جے گل ذرا دھیان نہ سنو، ادھر میری طرف دیکھو، میں جڑی گزارش کرنا چاہنا۔ اللہ ذوالجلال دے نبی سلیمان جا رہے نے، ایک منڈا جال بچھا کے بیٹھا، پھائی لا کے بیٹھا، ایک منڈا جال بچھا کے بیٹھا ہے۔ اے حضرات پرندہ ہود ہود جنوں چکی ہارا لوہار کیا جاندا، اس پرندے دا شکار کرنا چاہتا ہے۔ ہود ہود ادھر بیٹھے ہیں، ادھر منڈا جال لگا کے ہود ہود دا شکار کرنا چاہتا ہے۔ اللہ ذوالجلال دے نبی سلیمان ویندے نے، ویکھ کے فرمایا ہود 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 ذرا دھیان نال منڈا تیرا شکار کرنا چاہتا ہے، اے منڈا تینوں پکڑنا چاہتا ہی، جال لگا کے بیٹھا ہی ذرا دھیان نال۔ ہد ہد جناب سلیمان پیغمبر دی گل سنی سمجھی تے ہد ہد بول کے جواب کی دیندا ہے، سونیا نبیا جال مینوں بھی پیا نظر آ رہا ہے، جال مینوں بھی زمین تے پیا نظر آ رہا ہے، اے منڈا کھیل دا پیا، میں انہوں کھڑا رہا ہوں، تساں پریشان نہ ہو، میں دے قابو نہیں آواں گا۔ سلیمان نبی نے ہد ہد نو آگاہ کر دیتا، ہد ہد آندا بے فکر ہو جاؤ، نو ٹینشن، میں دے قابو نہیں آواں گا، پریشان نہ ہو۔ اللہ ذوالجلال دے نبی سلیمان اگے گزر جاندے نے، مرضی اللہ پاک دی، قدرتاں دا مالک اللہ، وما تشاؤون الا ان یشاء اللہ، بولو ہندا اوئے جو رب چاہندا، ہندا اوئے جو رب چاہے، جو بندہ چاہندا ہے او ہندا، بولو جو رب چاہندا ہے او ہندا، جو بندہ چاہندا ہے او نہیں ہندا۔ منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا، کل کی ہونا کو جاندا ہے، کل تے بعد دی گل ہے، ہونے کی بنن والا کوئی جاندا ہے، بولو منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ بھائی رب کولوں ڈریے، اچا دم نہ پہ بھریے، بھائی رب کولوں ڈریے، اچا دم نہ پہ بھریے، بہتا مان نہ پہ کریے، نہیں جٹ دا ویسا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ اور رب مرسی کریندا او تے بادشاہیاں دیندا، رب مرضی کریندا او تے بادشاہیاں دیندا، چاہے تختو سٹیندا، انہوں کوئی نہیں پرواہ، نہیں کسے نو پتا کل کی ہونا۔
منیے رب دی رضا سب جاندا خدا نہیں کسے نو پتا کل کی ہونا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں جانا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں جانا پاویں جڈا بھی کوئی سیانا ہو جاندی اے خطا ہو جاندی اے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا رب دے پیغمبر سلیمان فرما رہے نے ہد ذرا دھیان نال اے منڈا تیرا شکار کرنا چاہندا ہے اے جال بچھا کے بیٹھا ہے تینوں پکڑنا چاہندا ہے ہد داندا سونے نبیا جال مینوں بھی پیا نظر آ رہا ہے میں دے قابو نہیں آواں گا پریشان نہ ہو حضرات مرضیاں دا مالک کون ہے وہی ہویا جو رب نو پسند ہے وما تشاؤون الا ان یشاء اللہ کچھ دیر گزری اللہ ذوالجلال دے نبی سلیمان واپسی گزر دینے پہ ایتھوں واپسی گزرے نا حضرات گل ذرا دھیان نہ سنن والی ہے اللہ ذوالجلال دے نبی سلیمان واپسی آئے ویندے نے اسے منڈے نے حدود نو ہاتھ اندر پکڑیا شکار کر کے بیٹھا شکار کر لیا منڈا حدود نو پھڑ کے اینج کھیڈی جاندا ہے کھیلدا پیا حدود نو ہاتھ اندر پکڑے آئے اللہ ذوالجلال دے نبی سلیمان فرماندے میں ہود وڈیاں عقلاں والیا اوے بڑیا تناوا انج فضا وچ ہوا وچ اڈدا ہوویں زمین تے نظراں مار کے دس دینا ہے پانی کتھے قریب تے کتھے دور میں تینوں دسیا سی پھر بھی تینوں جال نظر نہیں آیا اے منڈے نے تیرا شکار کر لیا اے منڈا تینوں پکڑ کے بیٹھائی منڈے نے تیرا شکار کر لیا خود جناب سلیمان نبی دیاں گلاں باتاں سنیاں رون لگ پیا اکھاں چوں آنسو نکل پے تے خود بول کے کی آندا ہے سونیا نبیاں اے سونیا پیغمبرا سونیا نبیاں میری بھی گل سن لو اذا جاء القدر عام البصر خود رو کے آندا ہے اے سونے پیغمبر جی جدوں تقدیر آ جائے جدوں ٹائم ہی مک جائے پھر نظر کچھ نہیں آندا میرا ٹائم ہی مک گیا میریاں تقدیراں آ گئیاں میرا ٹائم ہی مک گیا پھر مینوں جال کیویں نظر آندا حضرات جدوں ٹائم مک جائے تقدیر آ جائے خدا دی قسم گڈی دیاں بریکاں فیل ہو جاندیاں نے حضرات پھر نظر کچھ نہیں جے آندا اسے گل نوں بابا جی سمسام رحمت اللہ علیہ مزید اگے توڑنا چاہندے نے تے آندے کی نے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھوک جانی خدا دی قسم بھائی جیباں پیسیاں دی پر کے کھڑے نے آندے ڈاکٹر صاحب جان والے نو بچا لو اور مربع زمینہ جدادوں کا بات رب دی قسم یار سجن بیلی حضرات کوشاں کرتے نے روندے نے ٹیل لاندے نے حضرات دعاواں ہو رہیاں نے لیکن جیدہ ٹائم ہو گیا نہ حکیمہ دی حکمت کم آئے گی نہ ڈاکٹر دیاں دوائیاں کم آن گیاں نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھوک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی تیرے کم اولک وچ رہ جانے تیری کو
ٹوٹ امیداں دے ٹہ جانے نفساں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھوک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھون پے چاچے تائے تے ماں پیو رون پے سورے سالے بھی بودیاں کھون پے اج بھائی آکھن ساڈی باں پج گئی کمر پرڑے باپ دی چک جانی جدوں چابی عمر دی بس آ گئی ہن آ گئی وچ جندڑی مک جانی قرآن آندا کل ان الموت الذی 28واں پارہ کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ حضرات اللہ ذوالجلال دی قسم آؤ بات نو اگے دورا اختتام دی طرف پہنچاواں جڑی گل میں تواڈے نال کرنا چاہنا موت کسے نو جان نہیں دیندی ایتھے کوئی ہمیشہ رہن واسطے نہیں آیا کوئی آب حیات پی کے نہیں آیا اگر کسے نے ہمیشہ رہنا ہوندا تے آمینہ دے لال رہندے صلی اللہ علیہ وسلم جدو جگاں دے پیری نہیں دنیا تے رہے میں تو کس باغ دی مولیاں میرے تیرے پاک پیغمبر دی رحلتیاں واریاں آئیاں قرآن آندہ انکا میتون و انہم میتون میرے تیرے مرشد پاک دی رحلتی واری آئی قرآن آندہ ان الصلاتی ادھر بیکھو ان الصلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اور پیغمبر دی رحلتیاں واریاں آئیاں قرآن اندہ وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئمات او قتل انقلبت على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ ترجمہ کیے نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے شاہ گدا سب برے بھلے سب کیتی نے کبری ڈیرے اے نسیاں بجیاں جان نہ دیوے دارو موت نہ کوئی اے لکیاں چھپیاں جان نہ دیوے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقوی بدلہ لے سو حضرات
کدی مگاواں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سفر دی 29 تاریخ ہے ادھر دیکھو سفر دی 29 ہے جگاں دے پیر ایک جنازہ پڑھ کے آئے نے آقا علیہ السلام جنازہ پڑھ کے واپسی آئے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نبی پاک نے اینج ڈبل صافہ اینج پاک سر تے بنی ہے کپڑا کوٹ کے بنے آئے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے سر پاک تے صافہ کوٹ کے بنیا ہویا ہے حضرت ابو سعیدان دے سنیا گل کیے آقا فرماندے نے میرے سر دے اندر آج بڑی تکلیف ہے بخار چڑھدا پیا ہے سر دے اندر بڑی تکلیف ہو رہی ہے حضرت ابو سعید فرماندے نے میں نبی پاک دے متھے تے ہاتھ لایا اے نوجوانوں بابیو میں گل مکان لگا وا ادھر میری طرف دیکھو میں نبی پاک دی زندگی دے آخری لمحات دا تذکرہ کراں اور بات نو ختم کر دیاں جس پیغمبر دا کلمہ پڑھیا جے جس مرشد پاک دا کلمہ پڑھیا جے ان دی زندگی دے آخری لمحات سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے متھے تے حضرت ابو سعید نے ہاتھ لایا امام کائنات دا متھا بڑا گرم ہے نبی پاک دا متھا بڑا ہی گرم ہے ابو سعید آندا سونیا مینوں انج لگدا ہے جویں اج تانوں دو بندیاں جنہ بخار چڑھیا متھا بڑا گرم ہے آقا فرماندے نے ہاں ابو سعید جویں کسے دا ایمان بہتا اویں ازمائش بہتی نبیانو انبیانو امت دے مقابلے اندر زیادہ ازمایا جاندا ہے ابو سعید اج تواڈے پیر نو دوواں بندیاں جنہ بخار چڑھیا آقا کرے تشریف لے کے آئے اج سفر دی 29 ہے حضرات اگلا مہینہ ربیع الاول دا شروع ہون والا سفر دی 29 میرے پاک پیغمبر دی مرض دی ابتدا ہے مرض 12 ربیع الاول نو 14ویں دن خدا دی قسم مرض الموت ثابت ہو جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام گھرے آئے بخار دی شدت ہے کدے اس گھر دے اندر کدے اس گھر دے اندر واری واری سر میرے آقا پہلا ہفتہ جگاں دے پیر زندگی دے آخری 14 دن بیمار رہنے لوگو نبی پاک 14 دن بیمار رہے بخار دی شدت اندر پہلا ہفتہ نبی پاک نے مختلف بیویاں ازواج مطہرات دے گھراں اندر گزاریا 8 دن گزر گئے پہلا ہفتہ گزر جاندا ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آئیاں نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما سیدہ فاطمہ نے اپنی ماما نو جمع کر کے فرمایا نی میری او ماں میرے ابو بخار دی وجہ نال بہتے کمزور ہوندے جا رہے نے باری باری سے روزانہ کر بدلیا نہیں جاندا اگر اجازت دے دیو میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ کہہ رہی ہے نی میری ماں اجازت دیو میرے ابو جی ایک گھر دے اندر ہی آرام کر لین امام کائنات دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماواں جمانے آندیاں نے نی بیٹی فاطمہ ساڈی طرفوں اجازت ہے نبی پاک حضرت عائشہ دے گھر دے اندر آرام کر لین حضرات زندگی دے آخری 14 دن بخار رہا پہلا ہفتہ گزر گیا دوجا ہفتہ شروع ہویا میرے پاک پیغمبر نے فضل بن عباس نبی پاک دا چاچا ہے رضی اللہ تعالیٰ عنہ فضل نبی پاک دے چاچے دا بیٹا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک دے فضل نے سہارا دیتا میرے پاک پیغمبر حضرت عائشہ دے گھر نو جا رہے نے روایات اندر ہوندہ ہے بخار دی وجہ نال اتنی کمزوری چھائیے اتنی کمزوری لتاں دے اندر اتنی
کمزوری میرے پاک پیغمبر صحیح طرح تر نہیں سکتے، بخار نے کمزور کر دیتا، نبی پاک نے انج موڈیاں تے صحابہ تے ہاتھ رکھے، آپ کوئی قدم چوکدے نے، رب کعبہ دی قسم لوگو کوئی پیر میرے آقا دا زمین تے لکی طرح بناندا جا رہا ہے۔ آقا کوئی قدم چوک دینے، کوئی قدم زمین تے لکیراں بناندا جا رہے ہیں۔ میرے آقا حضرت عائشہ دے گھر دے اندر پہنچ جاندے نے، ہن زندگی دا آخری ہفتہ حضرت عائشہ دے گھر دے اندر گزارے ہیں۔ اگر ایک ایک دن حضرات میں دی تفصیل بیان کرا بات کافی دور نکل جائے گی۔ آؤ ذرا جمعرات دے دن دی گل کریے، 12 ربیع الاول دن سوموار دا، جدوں آقا دنیا تو چلے گئے، حضرات گل سنیا جے، سوموار دے دن تو پہلا جڑی جمعرات 5 دن پہلا جمعرات ہوندی ہے، گل ذرا محبت نہ سنو، جمعرات دا دن میرے پاک پیغمبر زور دی نماز پڑھائی ہے، نماز پڑھا کے آقا نے خطبہ دیتا، باتاں اور بھی بڑیاں آقا فرماندے نے، صحابیو یہود و نصارا نے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا، تساں انج نہیں کرنا۔ ایک اور بھی بات فرمائی، الصلاۃ وما ملکت ایمانکم، نماز پڑھتے رہا جے، لونڈیاں غلاماں نہ حسن سلوک کرتے رہا جے، باتاں کردیاں نبی پاک فرماندے نے، میرے او صحابیو زندگی دا کوئی پتہ نہیں، زندگی بے وفائیاں کردی نظر آ رہی ہے۔ اے ساتھیو اگر کسے دا میں قرضہ دینا ہے، اگر کسے میرے کل کچھ قرضہ لینا ہے، ایتھے للو کل قیامت نو مطالبہ نہ کرے آجے، جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات ذرا محبت نہ بات سننے والی، کیسا عظیم و شان نبی ہے، خدا دی قسم کیسا نرم گو، کیسا نرم تے مٹھی طبیعت والا، ٹھنڈی طبیعت والا پیغمبر اپنے آپنو امت دے سامنے پیش کر رہا، اپنے آپنو امت دے سامنے کیوں نہ پیش کر دے، وما ارسلناک الا رحمت عالمین۔ حضرات ذرا دو جملے محبت نہ دو جملے پڑھنا چاہنا، کیسا نبی ماڑیاں نال غریباں نہ پیار کرن والا، اور کیسا ہمدرد نبی ہے۔ آگے آ سونا کملی دی جم مار کے، جیندیاں راواں بڑے ویخ دیر آ گئے، آگے آ سونا کملی دی جم مار کے، جیندیاں راواں بڑے ویخ دیر آ گئے، گودی چکیا حلیمان سرکار نو، ناساں والے کھڑے ویخ دیر آ گئے، نہ مکھڑا نہ مکھڑے تا دل ویخ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے، اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے، کوجیاں نو بھی گل لا وے ساڈا نبی، کوجیاں نو بھی گل لا وے ساڈا نبی، حسن والے کھڑے ویخ دیر آ گئے، آگیا سن کملی دی جم مار کے، جیندیاں راواں بڑے ویخ دیر آ گئے، بڑی خوش بخش کلی ابو ایوب دی، جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی، بڑی خوش بخش کلی ابو ایوب دی، جتھے
ڈاچی آ محبوب دی نیویاں دا پرونا اے ساڈا نبی غریباں دا نیویاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دیر آ گئے آ گیا سونا کملی دی جھم مار کے جندیاں راواں بڑے ویخ دیر آ گئے حضرات کیسا نبی خدا دی قسم امت دا غم رکھن والا کیسا غم خار نبی ہے حضرات ادھر میری طرف کو محبت نہ گل سنو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے اپنو امت دے سامنے میرے آقا فرماندے نے کسے قرضہ لینا ہے ایتھے لے لو اگر جانے انجانے اندر کسے تے کوئی ظلم زیادتی کر بیٹھا ہوا بدلہ لینا چاہتا ہے لوگوں میرے آقا فرماندے نے ایتھے ہی بدلہ لے لو کل قیامت نو مطالبہ نہ کرے آجے جگاں دے پیر فرماندے نے اگر بدلہ لینا چاہتے ہو تے ایتھے لے لو کل قیامت نو مطالبہ نہ کرو کیا کسے کوئی بدلہ لینا ہے تے میں حاضر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بار بار فرما رہے ہیں اگر قرضہ لینا ہے تے میں حاضر ہاں کسے بدلہ لینا ہے میں حاضر ہاں صحابہ آج مایوس نے بڑے پریشان نے یہ جمعرات دا دن نے آندے نے نبی پاک بار بار پتہ نہیں کیوں فرمائی جاندے نے ادھر کی پچھلی سائڈ تو ایک نوجوان ہے کھڑا ہو جاندہ ہے آندہ سونیا میں تواڈے کول بدلہ لینا ہے آقا فرماندے نے کادا بدلہ لینا ہی کادا بدلہ لینا ہی آندہ محبوبہ تسا میری کانڈ تے چھڑی سوٹی ماری سی میں اسے سوٹی دا بدلہ لینا چاہنا میں نو بدلہ دے دیو امام کائنات ممبر تو نیچے اتر آئے آقا فرماندے نے آ نوجوان آ میرے قریب آ جا بدلہ لے لے اے تر پیا صحابہ بیندے نے کون یہ منافق بندہ اٹھ پہ آئے جڑا نبی پاک کو بدلہ لینا چاہتا ہے ایک کوئی منافق لگتا ہے آقا فرماندے نے صحابیو رک جاؤ اینو کچھ نہ کھو اے بدلہ لینا چاہتا ہے میں بدلہ دینو تیار آقا دے قریب آیا آقا فرماندے نے بدلہ لے لے آندہ سونیا جدو تسا میں نو مارے آسی میں ہاتھوں کھالی سا تو آڈے ہاتھ اندر سوٹی سی لہذا میں نو چھڑی سوٹی دے دیو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی چھڑی اپنی سوٹی اپنی ڈانگ میری پاک پیغمبر نے ہاتھ والی لاٹھی اینو پھڑا دیتی آقا فرماندے نے میری سوٹی لے لے جویں میں تینو ماریا اونج مار کے بدلہ لے لے ایتھے دنیا تے بدلہ لے لے کل قیامت نو مطالبہ نہ کری انہیں سوٹی پھڑی ہے آقا فرماندے نے مار کے بدلہ لے لے آندہ سونے انج نہیں ماراں گا جدو تسا مینوں ڈانگ سوٹی میری کانڈ تے ماری سی اے محبوبہ ادو میری کانڈ تے کپڑا کوئی نہیں سی لہذا کانڈ ننگی کر دیو کانڈ تو کپڑا لا دیو امام کائنات نے اپنی کانڈ ننگی کر دیتی حضرات کمر تو کپڑا ہٹا دیتا آقا فرمان دے اوے نوجوانہ مار کے بدلہ لے لے عمر ابن خطاب بیندے نے تلوار دے دستے تے ہاتھ رکھے کپ کپارے نے عمر فرماندے نے سونیا میں نو اجازت دیو میں اس منافق بے ایمان دی گردن جسم تو الگ کر دینا وا اینو جرت کیویں بنی ہے کہ تواڈے کول بدلہ لین لگا سونیا اجازت دیو میں ایندی تون جسم تو الگ کر دیاں آقا فرماندے نے عمر حوصلہ کر یار حوصلہ کر اے بدلہ لینا چاہندا ہے میں بدلہ دین نو تیار ہاں حوصلہ کر دنیا تے بدلہ دینا چاہنا
کل قیامت نو رب دی عدالت اندر مطالبہ کرے اوتھے میرے کول بدلہ نہیں ہو دتا جانا. حضرات نے سوٹی پھڑیے آقا فرماندے اوے نوجوان مار کے بدلہ لے لے یار جویں محمد نے تینوں ماریا سی اونج مار کے دنیا تے بدلہ لے لے یارا. کل قیامت نو مطالبہ نہ کری جویں محمد نے تینوں ماریا اونج مار کے بدلہ لے لے. انہیں سوٹی پڑی قدم اگے چکیا صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں. صحابہ ہاتھ بن کے آندے نے نوجوانا رب دا واسطہ ہی محمد پاک نو نہ ماری محمد پاک نو کچھ نہ کمی بدلہ لینا چاہنا تے سانو مار لے آمینہ دے لال نو کچھ نہ کچھ. صحابہ روندے نے آنسو بہاندے نے کی بنن والا ہے آندے نے یار سانو مار لے امام کائنات نو کچھ نہ کہے. آقا فرماندے نے صحابیو چپ کر بو میں دنیا تے سب کچھ بدلے بدلے دے کے دان جانا چاہنا. حضرات اپنے معاملہ صاف کرنا چاہنا. میرے پاک پیغمبر فرماندے نے یار سوٹی مار جویں میں تینوں ماریا. انہیں قدم اگے چکیا اے نوجوانوں بابیو انہیں سوٹی ڈانگ سٹ دیتی ہے. نبی پاک نو جبھی پالی تھپا مار لیا چمڑ جاندہ ہے. میرے پیغمبر دے دونا کندیاں دے درمیان پچھلے پاسے کبوتر دے آنڈے دی طرح دو کندیاں دے درمیان ایک جگہ بار نو نکلی ہے. اینو مورے نبوت کیا جاندہ ہے. ریشم دی طرح نرم ہے. اے دے وچوں امبر کستوریاں دے ہلے ہوندے نے. انہیں جبھی پالی مورے نبوت ہونٹ رکھ دیندہ ہے. نالے چمی جاندہ ہے نالے روئی جاندہ ہے نالے چمی جاندہ ہے نالے روئی جاندہ ہے. میرے پاک پیغمبر فرماندے نے جوانا یار بدلہ کیوں نہیں لیندہ گل کیے ماردہ کیوں نہیں رو کے آندہ سونیا خدا دی قسم میں کوئی بدلہ نہیں ہو لینا میں تے بدلے دا بہانہ بنایا ہے. اے محبوبہ میں تو آڈے جسم نو چمنا چاندہ سا تاکہ دنیا تے نبی پاک دے جسم دا پوشا للواں قیامت نو اللہ پاک میرے تے جہنم دی آگ نو حرام کر دے. خدا دی قسم نبی پاک کی فرمان دینے اور جوانا تو بدلے دا بہانہ بنایا ہے. محمد صلی اللہ علیہ وسلم تے سچی مچی مار کھان لئی تیار ہو گیا. اے جمعرات دا دن ہے ادھر مغرب دا ٹائم ہویا گل سنیا جے نبی پاک نے مغرب دی جماعت کروائی کرے چلے جاندے نے. حضرات اے الرحیق المختوم پڑھیا جے بخاری اندر لکھے آئے نبی پاک مغرب پڑھ کے کرے چلے گئے. عشاء دی اذان تو پہلے ہی بخار دی شدت ہوگی لوگو اتنا بخار تیز ہے نبی پاک کدی بے ہوش ہو جاندے نے کدی آنکھ کھل پیتی. جسم بخار نہ نڈال ہو جاندہ ہے اگ دی طرح جسم گرم ہے بے ہوشی دا عالم ہے. ادھر حضرت بلال نے اذان کہہ دیتی لوگو ادھر میری طرف دیکھو میں نبی پاک دے زندگی دے آخری لمحات بیان کراں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام بلال اذان کہہ دیتی ہے نبی پاک دی آنکھ کھلی فرمایا عائشہ عشاء دی اذان ہوئی ہے کہ نہیں فرمایا سونے اذان ہو گئی ہے. بلال بار دروازے تے کھڑا ہے اندر پیغمبر نو پیجو نبی پاک نو پیجو جماعت کروان. آقا فرماندے نے انج کرو میرے لئی پانی دا بندوبست کرو 7 کھواں تو مختلف 7 مشکاں پانی دیاں 7 مشکاں پانی دیاں مگوائیاں گئیاں. ایک پتھر دا ٹپ نبی پاک پتھر دے ٹپ دے اندر بہ گئے. صحابہ حضرت علی حضرت فضل بن عباس نے پتھر دے ٹپ اندر چوک کے بٹھایا وہ تو پانی دیاں مشکاں بہائیاں. اتنا پانی بہایا آقا فرماندے نے بس بھی بس افاقہ ہوندہ ہے بخار دی شدت ذرا کم ہو گئی. نبی پاک فرماندے نے میں مسجد اندر نماز پڑھان لے جانا چاہنا. آقا ترن لگے کمزوری اتنی لوگو امام کائنات لڑکھڑا گئے پھر زمین تے گر گئے.
نبی پاک پھر بے ہوشی دے اندر ہوش آئی، مسجد نو جان لگے، نہیں جا سکے، 3 مرتبہ معاملہ پیش آیا۔ میرے مرشد پاک فرمان دے عائشہ انج لگدا ہی اج جویں میں عشاء پڑھان واسطے مسجد اندر نہیں جا سکاں گا۔ 3 مرتبہ پانی بہایا گیا لیکن پھر بھی افاقہ نہ ہویا۔ ادھر صحابہ کافی دیر ہو گئی، عشاء دی جماعت نہیں ہوئی، صحابہ انتظار کری جاندے نے۔ بلال دروازے تے کھڑے نے، سونیا جماعت دا ٹائم ہو گیا، محبوبہ عشاء دا ٹائم ہو گیا ہے، جماعت دا ٹائم ہو گیا ہے۔ بلال آوازاں ماری جاندا، صلاۃ صلاۃ۔ میرے آقا فرماندے نے عائشہ اج عشاء پہلی نماز ہے، لگدا ہے کہ میں مسجد اندر نہیں جا سکاں گا، بخار نے اتنا کمزور کر دیتا۔ آقا فرماندے نے میری عائشہ میرا پیغام بھیج دے، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو میرے مصلی تے چڑھ کے ساتھیاں نو عشاء دی جماعت ہی کروا دے۔ امی عائشہ دی سنے میرا ابو بکر بڑا نرم دل ہے، ایک گل وہ برداشت نہیں کر سکے گا کہ نبی پاک اج پہلا دن لوگوں، اج پہلا دن پہلی عشاء دی نماز نہیں پڑھان آ سکے، میرے ابو کو برداشت نہیں ہونا۔ عمر نو کہہ دیو، آقا فرماندے نے نا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، میرے مصلی تے کھڑ کے اگر نماز پڑھائے گا تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو پیغام ملیا۔ حضرت بلال نے تکبیر پڑھی، حضرات صحابہ جلدی نہ صفاں دے اندر، کئیاں دا خیال امام کائنات آگے تکبیر ہو گئی، جماعت ہون لگی ہے، اینج نظرہ مصلی دی طرف نظرہ ماری ہیں، ویندے نے کہ ابو بکر صدیق اگے ہو کے نبی پاک دے مصلی تے آئے۔ صحابہ دے دل ٹوٹ گئے، کلیجے نو رک پہ گئے۔ آج جمعرات، ہائے جمعرات، عشاء دی پہلی جماعت ہے، نبی پاک خود نہیں آ سکے بلکہ ابو بکر جماعت کروان لگے۔ صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں، کئیاں دا خیال ہے پتہ نہیں ہن نبی پاک جماعتاں کران گیا نہیں، ہن پتہ نہیں کی بنے گا۔ ہائے اللہ، حضرت ابو بکر نے جماعت کروائی، عشاء دی پہلی جماعت، سوار والے دن 12 ربیع الاول فجر دی آخری، نبی پاک دی زندگی دے اندر ابو بکر نے 17 جماعتاں کروائیاں نے۔ حضرات گل سنیاں جے، میں بات نو ختم کرن لگا ہاں، خدا دی قسم ایک ایک دن بیان کراں، نہ سنیا جانا ہے نہ میرے کو بیان کیتا جانا ہے۔ حضرات دردی درد غم ہی غم ہے، ادھر ویکھو مدینے تے غم دی فضا چھان لگی ہے، آثار پہلے ہی نظر آ رہے نے۔ اتوار دا دن ربیع الاول دی 11 ہے، میرے آقا فرماندے نے میرے غلام کنے نے؟ ایک روایت اندر آندا ہے 7 غلام، ایک روایت اندر آندا ہے 40 غلام، درم و دینار سارے غلام، درم و دینار رب دے راہ دے اندر دے دیتے، غلاماں نو آزاد کر دیتا۔ امی عائشہ دی گھر دے اندر تیل کوئی نہیں، 11 تے 12 ربیع الاول دی درمیانی آخری رات ہے، امی عائشہ فرماندی ہے گھر دے اندر تیل بھی کوئی نہیں کہ میں چراغ جلا کے نبی پاک دا رات نو نورانی مکھڑا ویندی رواں۔ گھر دے اندر تیل بھی کوئی نہیں، آخری رات ہے۔ امی عائشہ دی لوکو میں گوانڈن ہمسائی بی بی کو ادھارا تیل لیا، چراغ جلا کے نبی پاک دا نورانی مکھڑا ویندی رہی۔ ادھر ربیع الاول دی 12، حضرات گل سنیا جے، ربیع الاول دی 12 فجر دی نماز حضرت ابو بکر پڑھا رہے نے، نبی پاک نے پردہ ہٹا کے نظر ماریاں، خوش ہوئے مسکرائے دعاواں کیتیاں، دن چڑھ گیا۔ آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ، حسن و حسین نو بلاؤ۔ حسنین کریمین آئے، ادھر سورج چڑھدا جا رہا، کرنا بکھیردا جا رہا۔ ربیع الاول دی 12، میرے پیغمبر 63 سال تے آج 4 دن دی زندگی ہو گئی، 63 سال اوپر چوتھا دینے ربیع الاول دی 12 ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام بیٹی فاطمہ دے کان اندر گل کیتی،
حسن حسین اسی نے لایا. فاطمہ پہلے گل سنی رون لگ پئیاں, پھر حسن لگ پئیاں. کچھ دن گزرے, امی عائشہ نے پوچھیا نہیں بیٹیے تیرے ابو تیرے بابا نے کان اندر گل کی تھی, پہلے تو رون لگ پئی پھر حسن لگ پئی, گل کیے. سیدہ فاطمہ دی نے اماں جان میرے ابو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں بیٹی ہے میں ہن دنیا تو جا رہا ہوں, ان قریب میریاں تیریاں جدائیاں نے. سیدہ فاطمہ دی اماں اے گل سن کے میں رون لگ پئی, آنسو بہان لگ پئی. تھوڑی دیر گزری تے میرے ابو فرماندے نے نہیں میری یہ بیٹی ہے فاطمہ گل سن لے, میرے اہل بیت وچوں میرے گھرانے وچوں سب نالوں پہلا تو جنت اندر میرے نال ملاقات کریں گی, نالے اللہ پاک نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے. سیدہ فاطمہ فرماندیاں نے اے گل سن کے میں مسکران لگ پئی. حضرات گل سنن والی ہے ادھر کیے میرے پاک پیغمبر دے کول ایک پانی دا پیالہ, ادھر پانی دا پیالہ پیا ہے. زندگی دے آخری لمحات پانی والے پیالے اندر نبی پاک ہاتھ ڈبوندے نے, ہاتھ باہر کٹ کے متھے تے پھیر دے نے, نال فرماندے کی نے لا الہ الا اللہ, یقیناً اللہ پاک تو علاوہ کوئی معبود برحق نہیں, عبادت دے لائق اللہ پاک اللہ یہ. یقیناً موت دیاں سختیاں حضرت فاطمہ فرماندیاں نے واہ کر بابا ہائے میرے ابو دی تکلیف. نبی پاک فرماندے نے نہیں بیٹی فاطمہ اج تو بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں ہی مک جان گیاں. ادھر آقا کدی کش کدی بے ہوشی دی اندر کدی اک کھل دیئے, اسے کشم موت دی سکرات لگی, باہروں دروازہ کھٹ گیا. سیدہ فاطمہ فرماندیاں نے انج لگدا ہے کوئی عربی صحابی میرے ابو دا پتہ لین آیا. آقا دی اکھ کھلی, فرمایا نا بیٹی اے جبریل میرے کول بیٹھا ہے, باہر بوئے تے کوئی عربی نہیں, اے اسرائیل ملک الموت آیا. جبریل کہہ رہے ہیں سونے اللہ پاک نے بھیجے آئے, اور جبریل تو اندر چلا جائیں, ملک الموت دروازے تے کھڑ جائیں. پہلے اللہ پاک نے فرمایا ہے پہلے میرے محبوب کو اجازت لے آجے, اجازت مل جائے تے اندر جائیں, نہ ملے تے دروازے تو ہی واپسی آ جائیں. اسرائیل میرے کل اندر آن دیا اجازتہ مانگ رہے ہیں. نبی پاک کی فرماندے نے اے بیٹی پیاری دل دا ٹکڑا, بیٹی پیاری دل دا ٹکڑا, اے کوئی عربی نہیں, اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا. اج حسن حسین اینا تھی مینو جدا کران آیا. اج عائشہ حفصہ زینب تائی بیوہ کر دکھلاسی, اج مینو تینو بیٹی پیاری وکھ بٹھاون آیا. حضرات گل سنیا جے ادھر کی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرا ویر عبد الرحمن آیا, ہاتھ اندر مسواک پڑھیے, نبی پاک دا سار امی جانا دیاں نے میری گود اندر نبی پاک نے ٹیک لائیے. آقا بار بار عبد الرحمن نو ویندے نے, اما جانا دیاں نے میں سمجھ گئی نبی پاک مسواک کرنا چاہندے نے. میں پوچھیا آپ نے فرمایا ہاں میں مسواک اپنے پائی عبد الرحمن کو لئی نبی پاک دے منہ اندر پا دیتی. آقا دے جسم اندر کمزوری اتنی دندہ نال مسواک چبائی نہیں گئی.
امی عائشہ دی لوگو نبی پاک دا لعاب دہن مسواک نہ لگا، میں سمجھی نہیں چبایا گیا، میں مسواک کٹ کے اپنے دنداں نہ نرم کیتا، مسواک نو پھر نبی پاک دے منہ اندر پایا، آپ نے مسواک کر لئی۔ اما جانا دیاں نے لوگ کو اللہ پاک دا شکر ہے، آخری ویلے اللہ ذوالجلال نے میرا لعاب تے نبی پاک دے لعاب نو جمع کر دیتا ہے۔ ادھر کیے نبی پاک علیہ السلام نے مسواک کر لی، شدت چاشت دا ٹائم جدوں اونٹ دے بچے دے پاؤں چلتے نے 10 بجے تو پہلا دا ٹائم ہے، نبی پاک نے دونوں ہاتھوں تانو کر لے، مٹھیاں بند کر لیاں۔ حضرات گل سنیا جے، آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اما جانا ہے شاندیوں نے لوگوں انج لگدا ہے جویں کوئی چیز اتانو جا رہی ہے، میں جلدی نال دعا پڑھنی شروع کی تھی، اذہب الباس رب الناس وشفی انت شافی، اے او دعائے امی شاندی لوگوں جدو نبی پاک بیمار ہوندے میں اے دعا پڑھ کے دم کر کے پھوک ماریا کر دی، میں دعا پڑھنا شروع کی تھی، نبی پاک نے جلدی نال میرا ہاتھ پڑھ کے اشارہ کیتا، لیا عائشہ بس کر جا، عائشہ بس کر جا، ہن دعاواں دے ٹائم مک گئے نی، دعاواں دے ٹائم مک گئے نی۔ نبی پاک پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی۔ حضرات گل سنن والی 12 ربی دی صبح، 12 ربی دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی۔ ادھر کیے آستہ آستہ نبی پاک دیاں مٹھیاں زمین تے آ کے لگیاں، روح والا پنچھی اڑ جاندا ہے۔ حضرات گل سنیا جے، جسدے پاک امی عائشہ فرماندیاں نے سر میری گود اندر اللہ پاک دی ملاقات نو پسند کر لیا، امی جان پڑھی جاندیاں نے انک میتون و ان لہم میتون وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، اور ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی۔ ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے، مکے جدوں سا میرے مکے جدوں سا تیرے مٹی دا تو ہونا ہے، بہ کے تیرے کول تیرے اپنے رونا ہے۔ اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا، جیندے وچ رہندا سا حویلی چھڈی جانا وا، اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا، جیندے وچ رہندا سا او حویلی چھڈی جانا وا۔ اللہ جانے نال میرے، اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے، بہ کے تیرے کول تیرے اپنے رونا ہے۔ گھر گھر گلا میری موت دیاں ہونیاں،
वेख अखां मैनू सब दियां रोणियां कफन दे विच मुख अपना लकोणा है बह के मेरे कोल मेरे अपने रोना मैनू अगे रख के जनाजा मेरा पढ़ना चुक के जनाजा मेरा कब्रां नू खड़ना किसे ना जगाना फिर ऐसी नींद सोना बह के मेरे कोल मेरे अपने रोना वारी वारी लोकां मैनू कंधियां ते चुकना उस वेले घर फिर रख भी नहीं सकना किन्ना भी बचा आखर मिट्टी थले आना बह के मेरे कोल मेरे अपने रोना है। इधर पूरे मदीने अंदर बात फैल गई इमामे कायनात दुनिया तू तशरीफ ले गए हजरात गल सुनिया सहाबा दौड़ दौड़ के आए मस्जिद नबी अंदर हजरत उमर इब्ने खत्ताब ने तलवार कट ली है उमर आंदा लोको जेड़ा कहेगा नबी पाक दुनिया तू चले गए उमर दी तलवार गर्दन उतार देवेगी मैं तौन ला देंगा। इधर एक बकरियां दा छेड़ू बकरियां चरवाण वाला बकरियां दा चरवाया बकरियां लैके तुरदा पिया है अगे अगे बकरियां पिछे पिछे चरवाया इंज कदे जमीन ते डिगदा है कदी खड़ा हो जांदा है कदी डिगदा है कदी खड़ा हो जांदा है। हजरत अबू बकर सिद्दीक ने वेखिया फरमाया भतीजिया गल की है ओए नौजवाना गल की है कदे डिग कदे खड़ा हो जाना है रो के आंदा चाचा अबू बकर क्या तुहानू पता नहीं आमीना दे लाल सानू यतीम कर गए नबी उम्मत दा रूहानी बाप हुंदा है ये बकरियां वाला दा चचा अबू बकर नबी पाक दुनिया तू तशरीफ ले गए सानू यतीम कर गए ने। हजरत अबू बकर दियां ढीकरां निकल गईयां इथों दौड़े जल्दी नाल अपनी बेटी आशा दे घरे हुजरे अंदर आए ने नबी पाक दा जस्ते पाक पिया होया सफेद रंग दी यमनी चादर चेहरे दे ऊपर जिस्म दे ऊपर दिती गई। हजरत अबू बकर करीब आए इमाम में कायनात दे चेहरे तू कपड़ा हटाया झुक गए मत्थे ते बोसा देंदे ने नाले हजरत अबू बकर दी अखां चों आंसू निकल पे नबी पाक दा मत्था चुमिया नाले अखां चों आंसू बहा के रो के आंदे की ने टुट गया लक मेरा क्या सिद्दीक ने टुट गया लक मेरा क्या सिद्दीक ने दिती जुदाई मैनू सोने रफीक ने। हजरत अबू बकर ने बोसा लिया बोसा मत्थे ते दे के मस्जिद अंदर आए लोग आंदे ने अबू बकर उमर नु सांभो पता नहीं की हो गया तलवार फड़ी पिया है। हजरत अबू बकर ने उमर ना कोई गल नहीं की थी बल्कि मिंबर ते चढ़े खुतबा देना शुरू कर दिता मन कान मिनकुम याबुदु मुहम्मदा खुतबा दे रहे ने वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन कबलिहि रुसुल कुरान दी ए आयत पड़ी हजरत उमर ने सुनिया लड़खड़ा गए लत्ता जवाब दे गईया लड़खड़ा के जमीन ते डिग गए। उमर आंदे लोगों मैनू अज पता लगा ऐ कुरान दी ऐत सुन के यकीन हो गया कि वाकया ही आमीना दे लाल दुनिया तू तशरीफ ले गए ने। हजरात गल सुनिया जे इधर की है एक बंदा दौड़ के आया आंदा अबू बकर यार बिलाल नू पता नहीं की हो गया ही बिलाल दौड़ी जांदा है बिलाल ते कमलियां वांगू दौड़दा पिया है आओ जरा बिलाल नू रोको बिलाल नू रोको। हजरत अबू बकर बिलाल दे कोल दौड़ के गए यार बिलाल की बन गया लोगों ये 12 रबीउल अव्वल ते 12 रबीउल अव्वल तो बाद मदीने अंदर फिजा गम दी फिजा है सहाबा ते की गुजरी जानवरां ते की गुजरी आओ जरा मुख्तसर ते बात खत्म करा ये गम दी फिजा पूरे मदीने अंदर गम दी फिजा है। हजरत
ہی ابو بکر دوڑ کے بلال نو پڑیا، یار حوصلہ کر کی بن گیا؟ بلال آندے نے اوے یار ابو بکر صدیق گل سن لے، میرا مرشد میرا پیر نظر نہیں ہوندا یار، میرا دل مدینے نہیں ہو لگدا، میں مدینے نہیں ہو رہنا۔ حضرت ابو بکر رو کے آندے نے بلال میں بڑا ابو بکر مزید صدمے برداشت نہیں کر سکدا، یار حوصلہ کر، مینوں پریشان نہ کر۔ حضرت بلال رو کے آندے نے ابو بکر میں امیہ دا غلام ساں، تو مینوں خریدیا بول کے دس اپنی غلامی لئی یا اللہ پاک دی رضا لئی آزاد کیتا؟ جے اپنی غلامی لئی خریدے آئی غلام میں بلال تیرا غلام، تیرے حکم تو بغیر ایک قدم بھی نہیں چکاں گا، میں تیرا نوکر غلام ایتھے ہی رک جاواں گا۔ جے اللہ پاک دی رضا اور رحمت لئی خرید کے آزاد کیتا ہی، آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہوندے نے۔ یار ابو بکر میں مدینے نہیں ہو رہنا، میں مدینے نہیں ہو رہنا، مینوں جان دے۔ حضرت ابو بکر فرماندے نے یار کفن و دفن تک تے رک جا، حضرات بڑا معاملات بڑے اوکھے سامبے۔ حضرت بلال کی کہہ رہے نے، او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، رب دے حبیب دتیاں لمبیاں جدائیاں نے، او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے، چھٹ گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے، جنہ دی خاطر میں ماراں کھائیاں نے، اجو چن دسدا نہیں۔ اور حضرت بلال کی فرماندے نے جدوں دا دفن کیتا ہے احمد سہارے نو، او جدوں دا دفن کیتا احمد سہارے نو، ہو گیا دیس سنجا مینوں بیچارے نو، ترس دیاں اکھاں لوگو ترس دیاں اکھاں اس نظارے نو، پر او چن دسدا نہیں۔ حضرت بلال رو رہے نے، نبی پاک دی ایک ڈاچی جیندہ نام عصبائے، خدا دی قسم روندی روندی کدے ادھر جاندی کدے ادھر جاندی، صحابہ پٹھے سٹ دینے، اے ڈاچی اتانو ویک ہنجو وہاندی، صحابہ پانی اگے رکھ دینے، آسمان والے ویک کے روئی جاندی ہے، اور نبی دی ڈاچی نام عصبہ صدام دی، نبی تے پیچھے نہ پیندی نہ کھاوندی، گلیاں دے اندر پھرے ایویں اڑام دی، او میرا سوار دشے نہیں، گلیاں دے اندر پھرے بھکی تریہائی پھرے ایویں اڑام دی، او مر گئی 15 روز تائیں۔ حضرات ڈاچی نو صحابہ پٹھے سٹ دینے، اے روندی اے آنسو بہاندی اے چارہ نہیں کھاندی۔ 15 دن گزرے میرے پیغمبر دی رحلتو بعد ڈاچی بھی ڈگی تے اندی بھی رو نکل گئی، صحابہ رو رہے نے، صحابیات رو رہے نے، اہل بیت غم دی فضا، خدا دی قسم جانور حیوان بھی رو رہے نے۔ آج اگر میرے پرا ایسے 12 ربیع الاول نو ٹول وجان خسرے نچان تے میوزک چلان، ایمانداری نہ دسو کیا اے محبت مصطفیٰ ہے؟ نبی پاک ٹول گاجا باجا تے اے توتیاں اے ختم کرنا آئے نا یا انہاں دی دعوت پھیلان آئے نا؟ بول دینے اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ اسلام قرآن و سنت دے دائرے اندر رہ کے اللہ پاک زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ ٹائم کافی ہو چکے ہیں، زندگی دی باقی باتاں پھر۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کی کرنا بس
دعا حضرات، دعا تو بعد تمام بھائیوں واسطے کھانے دے اہتمام ہے. تمام بھائی ذرا کھانا کھا کے جانا. انشاءاللہ دعا تو پہلے ایک اعلان ہے کہ تو تمام بھائیوں نے کھا کے جانا ہے. ارشد بھائی فرما رہے نے وہ 2 جملے ذرا محبت نال. ماں باپ دی جدائی تو جڑے نویں جملے پڑھے سنو جی، 2-4 جملے میں پڑھاں گا انشاءاللہ، پھر ان دے بعد دعا ہوئے. ماں ایک باغ بہشت دبوتا، ماں ایک باغ بہشت دبوتا، تے ٹھنڈی جس دی چھاں، در در دھکے پین انانو، تے مر گئی جنان دی ماں. ماں مری تے رشتے ہی مک گئے، ماں مری تے رشتے ہی مک گئے. کھیڑ سی ماں دیاں ساواں نال، ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال. کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا، کیویں اج دل تے گزری نال کسے دے ہووے نا. میرے وانگوں خون دے آنسو شالا کوئی بھی رووے نا. کر دی سین تو رخصت مینو اپنیاں نیک دعاواں نال. ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال. لکھاں بھائی بر جائیاں ہون، پر ماں والا پیار ملدا نہیں. کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں. اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال. ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال. ماں مری تے رشتے ہی مک گئے، کھیڑ سی ماں دیاں ساواں نال. ماں نہیں میں ہن پیکے آنا، پیکے ہوندے ماواں نال. بھائی جی اینج سٹو نا، ہاتھ جو پکڑو، اینج نہ سٹو. کوئی 1-2 ساتھی اور نال اٹھ کے شروع ہو جو، لیکن ہاتھ جو پکڑاؤ. ایک بار مل کے سارے پڑھو خواہ رب ارحمہما. ذرا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ. یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے. یا اللہ جنہ دی امی جنہ ابو فوت ہو گیا انہ دی قبرانو جنت باغ اور بغیچے بنا. آمین کو. چور سارے انہوں مل جان گے. ادھر میں جڑی گل کر رہے ہیں، یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے سانو خدمت کرن دی توفیق عطا فرما. یا اللہ جنہ دی امی جنہ ابو دنیا تو چلا گیا فوت ہو گئے، ماں باپ دی قبرانو جنت دا باغ اور بغیچہ بنا. حضرات محترم بھائی غلام حیدر صاحب، بھائی محمد ارشد صاحب، مولانا محسن صاحب، اسی طرح بابا جی عبد المجید صاحب، قاری محمد اسماعیل محمدی، مولانا ظفر اللہ محمدی. ان تو ٹائم دعا تو پہلے ایک اور فرمائش آ گئی ہے، ذرا چول بھی نال پڑھی جاؤ تے نال ادھر 2 جملے سنو. سوہن من مونا اتوں گلان مٹھیاں. ان جملے واسطے دوبارہ نہ میں آج اگلے مہینے میرا خیال ہے جملے تے روک دینے تاکہ تسی چھیتی بلا لو گے پھر اگلی باری. چلو
پارشد صاحب فرما رہے ہیں آج بھی سنا دو مہینے بعد پھر سن لیں اللہ پاک تو جزائے خیر تھا ماسٹر محمد بشیر صاحب دی محبت ہے اللہ پاک تندرستی عطا فرمائے سوہنا من موڑا اتوں گلان مٹھیاں جے نہ من لیاں اونا جانوار سٹیاں سوہنا من موڑا گلہ تو مراد حدیث مصطفیٰ ایک حدیث سنا دو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے تے سجے ہاتھ نال کھانا ہے اپنے اگوں کھانا ہے مطلب ایک پرات چ سالن ہوئے یا چول ہون اپنے پاسیوں تو ہون شاپنا چنے تے کئیاں شروع کر دیتے ہیں میں وینا پہ ہاں انہاں بسم اللہ نہیں پڑھی کھا پا میں سجے ہاتھ رہے نال بسم اللہ پڑھ کے کھاؤ سجے ہاتھ نال کھاؤ انشاءاللہ اللہ پاک کے اندر برکتاں پا دے گا تے جی بسم اللہ نہ پڑھی پھر پاویں 7 شاپر کھا جو پھر توڑے پیڑ نہیں جے پرنا اب میں جملے مکمل کرنے لگا توجہ ہے کہ کائن ہے سوہنا من مونا اتوں میں پڑھ لین دے ہور نوی نوی فرمائشاں آ گئی ہیں ساڑھے پرا عبدالحمید محمدی آج دا پروگرام عبدالحمید محمدی صاحب رائے وینڈ پینڈ رائے وینڈ اتوں انشاءاللہ اے دار التوحید اسلامک سینٹر نزد ریلوے اسٹیشن آج دا پروگرام مل جائے گا حکیم حضرت مولانا حکیم قاری محمد احمد صاحب جوڑ سدھے کر دیں وہ بھی بیٹھے ہیں انشاءاللہ جوڑ سدھا کر دیں انشاءاللہ پروگرام تو مل جائے گا آؤ ذرا جملے مکمل کریے سوہنا من موڑا اتوں گلان مٹھیاں جینا من لیاں اونا جانوار سٹیاں سوہنا من موڑا ساڑھے یارو اوتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے ساڑھے یارو اوتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساواں جدو مکیاں جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من موڑا اگلا جملہ بڑا کمال جویں ہوندے چمن وچ پھول کلیے کنے جویں ہوندے چمن وچ پھول کلیے کنے صدیق تے عمر عثمان علی کنے جویں ہوندے چمن وچ پھول کلیے کنے صدیق تے عمر عثمان علی کنے ایویں لوکاں انہاں وچ پائیاں نے وتھیاں جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من موڑا آپ مسجد اندر بیٹھے ہیں تے چلے لاغ بیٹھے ہیں تے وہ روحانی ساڑیاں ماواں بہناں بیٹیاں وہ تمبو دے نیچے اے چھت مسجد ہی توئی چوئی جاندی ہے تے دسو تمبو دا کی حال ہوئے گا ہن میرا خیال ہے انہاں دا بھی خیال رکھنا چاہیے اللہ پاک ماما بہنا بیٹیاں انہاں دی حاضری بھی قبول کرے ہن دعا کر لی باقی پھر اگلی باری بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث
عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفا الا شفا کا شفا لا یغادر السقما. اے میرے اللہ بیماراں نو شفا عطا فرما، مقروض بندیاں دے قرضے دور فرما، پریشان بندیاں دی پریشانی دور فرما، تنگ دست بندیاں دی تنگ دستی دور فرما. یا اللہ جتنے دوست احباب آئے نے سبنا دی حاضری قبول فرما. اے میرے اللہ اس مسجد اقصی اہل حدیث نو دن دوگنی رات چوگنی ترقی عطا فرما. یا اللہ اس مسجد اقصی اہل حدیث نو قیامت تک آباد فرما. مولانا قاری محمد محسن صاحب، مولانا اسماعیل محمدی صاحب، مولانا ظفر اللہ محمدی صاحب، بھائی ارشد صاحب، ماسٹر محمد بشیر صاحب، عبد المجید صاحب، یا اللہ ان بھائیوں دے محنتاں محبتاں قبول فرما. محترم بھائی غلام حیدر، اے نوجوان بزرگ جتنے دوست احباب علماء طلباء آئے نے، یا اللہ سبنا تے راضی ہو جا. ساڑھے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا. ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما، آرمی دے نوجوانہ دی حفاظت فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.